ذرا توجہ کریں بغداد شہر ایک مسلمان تاجر بڑا امیر بڑا دولت مند تاجر سارا سال کاروبار کریں مال جمع کریں جدو سال تو بعد بارہ ربیع الاول آوے ایدا معمول ہی لنگر پکے لائی میلاد دی محفل سجے لائی میلاد دی محفل سجاندا مگر ایک کم غلط کردا کہ اپنے میلاد دی محفل وچ امیراں نو سدیندا غریباں نو آون نہیں دیندا غریباں نو نہیں آون دیندا امیراں نو سدیندا جویں اج کل کچھ سارے حضرات وی ہن جڑے پیسے والے دولت مند حضرات گھر وچ تھوڑا جیا لنگر چ پکایا تے بڑے امیراں نو خاص دوستاں نو دعوت دتی غریباں نو اجازت کوئی نہیں ہوندی غریب بس او کم کاراں واسطے رہ گئے اجازت نہیں ملدی او دا کم بھی ایو کہ امیراں نو سددا غریباں نو نہیں آون دیندا اوچی آکھنا ذرا سبحان اللہ تے ایک سال آیا انہیں میلاد دی محفل سجائی لنگر دا گیت تمام کیتے بڑے بڑے امیراں نو سدے دولت مندان نو سدے پیسے والے نو سدے اوچی آکھنا ذرا سبحان اللہ ذرا توجہ کریں پیسے والے نو دولت مندان نو سدے آئے مقررہ دن سارے دولت مند جمع ہو گئے سارے پیسے والے جمع ہو گئے اس تاجر مسلمان نے گھر وچ لنگر دگے تمام ہے لنگر دگے تمام جاری ہے اللہ واسطے ذرا توجہ کریں اس تاجر دے گھر دے قریب ایک گھر ہے جیڑا بیوہ عورت دا گھر ہے غریب عورت ہے بیوہ عورت ہے نہ شوہر ہے نہ بیٹا ہے نہ کوئی کمامن والا ہے نہ کوئی کمامن والا ایک بیٹی ہے دوجی ماں ہے دو میں ماں بیٹی گھر چرانی تو جس ان ملاد ہے نا تے بیٹی ماں نو آکھن لگی اما قریب مسلمان دے گھر ملاد ہے کئی دن ہو گئے گھر اچ فاقے ان خامن نو کچھ نہیں ملیا چلو چل لے ہاں چل کے ذکر مصطفیٰ بھی سونا نیا لنگر مصطفیٰ بھی کھا نیا تے ماں آکھن لگی بیٹا اے تے غریباں نو آون نہیں دیندا اے تے امیراں نو سدین دے اجازت ملنی کوئی نہیں تے بیٹی دی جلی حالت ویکھی نا تے بیٹی آکھن لگی اما گھن تا ونج متم ترسا ونج متم من ونج اوچی آکھو نا ذرا سبحان اللہ مختصر آکھن دو میں ماں تے بیٹی ٹرین چل دیاں چل دیاں آ گئیں اس مسلمان تاجر دے دروازے تے اوچی آکھ ذرا سبحان اللہ ذرا توجہ کری مسلمان تاجر دے دروازے تے دروازے تے کھڑن لی گبان لوکر انہ روکے نہ آکھے اجازت کوئی نہیں دو میں ماں تے بیٹی آکھن لگی ان مسلمان دا مسلمان سونے نبی دا ملا وے اسا بھی شرکت واسطے آئے ہیں اے نوکر آدن نہیں نہیں اگر تو انو اجازت دیتی سادا مالک ناراض ہوے سارا مالک ناراض ہو ویسی کیونکہ سختی نال ہڈا رہے کہ غریباں نو نہیں آون دیونا بڑی اصرار اور منت دے باوجود بھی انہاں دوویں ماں تے بیٹی نو اجازت نہیں ملی توجہ کری تے دوویں ماں تے بیٹی مایوس ہو کے واپس ولیاں اوچی آکھ ذرا سبحان اللہ مایوس ہو کے گھر والے پاسے ٹرن لفظاں تے ذرا غور کری مایوس ہو کے میں سادے لفظاں چا کھانوں دیاں رونیاں واپس گھر دے گل نر ولیاں گھر دے گل نرائن تو میں ماں تے بیٹی رو رہیں بیٹی رو کے آن دیئے اممہ جی کاش سارے کل بھی پیسے ہونے اللہ سانو بھی پیسے دینا اسا بھی نبی دا ملاد منے اسا بھی لنگر پکے دے تے حضور دا میلاد منے دے تے سارے کل پیسے بھی کوئی نہیں تے ماں دیکھ کے جلو حالت ویکھی ہے نا بیٹی دی تے ہووے ماں تے برداشت کر ونجے ابلا تھی سکدے تے ماں تسلی واسطے آکھے بیٹا گھبرا نہیں پریشان نہ تھی اساں ایویں کریندے ہاں اساں اپنے گھر وچ سونے نبی دا میلاد منے نے اوچی آکھو نا ذرا سبحان اللہ تے بیٹی آکھن لگی اما پیسہ تے ہے کوئی نہ کھاون نو لبدا کچھ نہیں اساں میلاد کیویں منیسوں حضور دا لنگر کیویں پکیسوں اوچی آکھ ذرا سبحان اللہ تے ماں کہن لگی بیٹا گھبراون دی لوڑ کائی نہیں سادہ نبی ایسا رحیم نبی ہے ایسا کریم نبی ہے کہ سادہ نبی پیسے وال نہیں سادہ نبی دلان دے اخلاص وال ویسے اچھی آخنا ذرا سبحان اللہ دلان دے اخلاص وال ویسے ذرا توجہ کریں جلے ماں نے آخے اسا میلاد منے نے اما جی کی میں دو میں ماں تے بیٹی نے وضو کی تے وضو کر کے کمرے دے گلر آ گئی
کمرے تے گلنر آ گئیاں چٹائی بچھا دتی کئی ویلے نبی دی نعت وچ پڑ جل کئی ویلے درود و سلام وچ پڑ جل کئی ویلے نعت وچ پڑ جل کئی ویلے درود و سلام وچ پڑ جل اپنی زبان سناواں چا کہ روندیاں بھی بیٹھے تے کچھ آدیاں بھی بیٹھے اچھی آنکھو نا ذرا سبحان اللہ ہاں ذرا توجہ کریں کیا بیٹھے آدیا ایو کچھ بیٹھے آدیا آ دیکھ کبھی گزران سونا اتشا لجبال فقیر دی ایمین درد بیچی توڑے لنگ دے آر کدی اک درسال فقیر دی چلو خود نایا کوئی کاسد پتھ کر کچھ دا بھال فقیر دی تیدا اختر لکھ احسان ہو سی من ایک ادگال فقیر نعت بھی پڑھی جا رہی ہیں اور درود و سلام بھی پڑھیا جا رہا ہے اچھی آنکھو نا ذرا سبحان اللہ بلند آواز نال آنکھو سبحان اللہ ماشاءاللہ شیر اہل سنت جناب برادرم حاجی مشتاق حسین چشتی صاحب تشریف لائے ہیں میرے تو بعد انشاءاللہ حضور دا ذکر بصورت نعت تساں سننا ہے اچھی آنکھو نا ذرا سبحان اللہ میں گل مقام ہوں میرے بل توجہ رکھے نعت پڑھی جا رہی ہے کافی دیر نعت پڑھ دیاں رہی ہیں درود و سلام پڑھ دیاں رہی ہیں کافی دیر تو بعد میں ہی آنکھاں کے جلے محفل ختم تھا یہ نا روحائی ماں تے بیٹی جلے کمرے تو باہر آئی ہیں ہون اللہ واسطے سے لفظاں تے غور کریں کہ میں آنکھنا کے چانا اچھی آنکھنا ذرا سبحان اللہ اللہ واسطے سے ذرا توجہ گوے جلے ماں تے بیٹی کمرے تو باہر آئیے کیا دے جن دروازے دی دہلیز جن دروازے تے ایک بزرگ سفید داڑی ہے سفید لباس سفید امام ہے دروازے تے کھڑا ہے تے دروازے نو کھڑا جملے جی آنکھو نا ذرا سبحان اللہ دروازے نو کھڑا چم دے جس لئے عورت ویکھے نا جلدی نال چلدی چلدی بزرگ دے کول آئی آخر لگی بزرگا تو نہیں جاندا کہ میں ایک بیوہ عورت ہوں اگر محلے والیاں نے ویکھ لیا تے تانے مرے سن گلے کرے سن الزام لے سن اے دروازے نو کیوں کھڑا چم دے آنکھو نا ذرا سبحان اللہ ہن ذرا توجہ کریے بزرگا تے اماں جی میں بڑے دور دراز علاقے تو پہ آنا جدن تو آرے محلے بستی دے گلنا رایا آکھن لگے منو بھینی بھینی خوشبو آئی ہے ایسی خوشبو جڑی زندگی دے گلنا پہلے کدے محسوس نہیں کی تھی کہ میں غور کرنا شروع کی تھی کہ خوشبو کی تو پہ آنی آکھن لگے میں غور کردہ کردہ جلے توارے دروازے تھے آیا نا کہ میں محسوس کی تھی او خوشبو توارے گھر ہی جو پہ آنی آنکھو ذرا سبحان اللہ تے بزرگ آکھن لگا اما میں آپے نہیں کھڑا چمدہ ایدے اندر بھی کوئی راز ہے کیڑا راز ہے ہون توجہ آنکھے سی جلے میں تو آرے دروازے تھے آیا دروازے تھے آیا جلے میں تو آرے گھر بل توجہ کی دیئے آنکھن لگے عجیب منظر آئی عظیم منظر آئی آنکھن لگے میں تو آرے گھر دے گلنر ویخے آئے تسی کمرے دے گلنر بائے کے نبی دی نات بیٹھے پڑ دے آوے کمرے دے باہر نات والا نبی خود چلوا گھر رائے کمرے دے اندر بھائی کے نات بیٹھے پڑھ دے آوے کمرے دے باہر نات والا نبی خود جلوہ کر رہی اچھی آنکھ نظر سبحان اللہ حضور خود جلوہ کر رہا میں اس وجہ واسطے سے کھڑا چمدہ کہ کتنے خوش نصیب ہو کہ کتنا برکت والا گھر ہے کہ جس گھر جو حضور خود چل کے آئے بلند آواز نال آنکھو نا سبحان اللہ لوگوں میں آدھرانا اگر کوئی علاقے تو چل کے مدینہ طیبہ بنے آسانے بڑا خوش نصیب ہے نبی دے گھر چو ہو کے آئے میں تیرے کھل پوچھنا جڑا این علاقے تو چل کے نبی دے گھر بنے او تے خوش نصیب ہو گیا تے جے دے گھر میرا نبی خود چل کے آئے
او کتنا خوش نصیب ہو سی اللہ واسطے توجہ کریں تے جس لے دوویں ماں تے بیٹی نے سنے نا کہ سارے گھر حضور آئے اچھی آخشا نا ذرا سبحان اللہ سارے گھر حضور آئے نبی آئے تے اکھاں تو آنسو وہ پئے روندیاں بھی ودیاں تے کجادیاں بھی ودیاں اچھی آخشا نا ذرا سبحان اللہ سناواں کہ کیا ودیاں دی بلند آواز نال آخشا ذرا سبحان اللہ ہاں ذرا توجہ کریں او کچھ ودیاں دی لگی یا تو لنی بائی جانا لجبا لنبی لگی یا تو لنی بائی جانا لجبا لنبی اسا مندے آنو گل لئی جانا لجبا